السلام عليكم ما كم جردن كبجم تو داف جالا سم تون هور دف تون برسي سا روم اب الحمد لله انا كوت نغي نك يكن جالا لكن كبجا دا بك جرت مرس سناغو اغا هور دف تو تن كي برم سرا كن كيسه تونن سم برسي سو حالا بلا شت بي بل بلچو اند سنن سم برسي سجرا تو تو بي كمي تو يچون كن يروس نين جوچو سني گله بي فيتن بي برباد نيو جرا تن چورا وانا كوني اب بي دا اب بي كن گد بو فتني بي بربادن فیتن توپیا تے فیتن دولا برادا تے یعنی بیے بر بادے چڑا بلا شمت بکجر تے نیے چڑا آپی کنے گد بوفت تے بلا شت ابا بر باد تے نیت بل بلا چو اندے سنا نسن بر سے چڑا سنی گلے اگا دا وت تن کہ اگا مر استاد اندر کو اندر تو ورو نی یوٹیوب چینل کی یا فار ہوتا تن سبسکرائب گلا دارا یرو سبسکرائب بھی گوتن ملتو نس کہیں نے تو کو ادا چ بہت اول کا جتو رت کو ادا چ برن سن دبر سن چکل نہ کن سن دبر رے چڑا سنی گلے اکسم برن سن یو جالتا ویڈیو کن لائک کو دارا ویڈیو کر ہم اکرم رافائے دمو سوشل میڈیا گھر گھر رات شیئر ہی گڑا رہے چورا گافی کر گڑا داو کو باتن کمنٹ کی رتنو برے سدا گمن مانن گو رسن د برسا ہنگ تمرا ویڈیو کیت نہ فانا تورا نہ ہرتفا سننجا ائے ہر دفتو تن کیا ایگا اپ پی دکن ڈاؤنلوڈ ہی گڑن وے چورا اپ چر گچ چورا پلے سٹور کے سنکھے سے نکلتو اچ بو دا ٹھیک یہ تنے برے سو چور ایگا ام بو فدوانا کو بو اوپن منافدا رو ڈاؤنلوڈ ہی گڑتن اوپن رات کلک گوتو اگاچ بود حال کنا فول کنا سنی بنای چورا اوبزان ایکت اگاچ بود حال کنا نیرو فول کنا سنی بنے کنٹینیو کلک نی گوتنی اچ بود گام تتنی بود تکنتی اچ بود دن کجو کنا کلک گوتو اچ بود بنتو بیجرتنی ولین سنی فدای چورا بکجر بکفیت نو جراتن یعنی بیجرتن بنتو مقابی سنی تفی بنتو بی سنی ولین سنی فدا اجبود لکوسا اکے سنت گو تو چور سنی گلے لکوسا کے سنی گو تو چور لکوسم بلبلہ کے سنی چور سنی گلے لکوسم بلبلہ کے سنی گو تو قفا سن رائے گمے چور کار دی گو تو سنتا نے سنی گلے اوکے نمک یتیا گو تو اگا اجبود ایرو حال کنا لکوس کے سن گو تن رجسٹر کجو ہونے کے لیے کیتو گو تو چور عملے اوکے کے لیے کیتو گو تو چور اجبود رسالہ مبارک سن رسنی ار گئے چور سنی گلے اوپسان ایک گتو چور اگے سنی ار اگر کن امن ارگج رے چونا تو سال امن ارگنا تی گوتے چوت جا سدی افر لا ملام ترپ اگا چ بودا کوڈ ان سینئر گیرو تو گوتے چودا ویریفائی می کجے تھون کلک تی گوتے چوت اگا چ بودا ملے فول کنا سنی بنے چودا مکا کے سنی بر رسو چودا فرست نیمی حال کنا نی چودا لاسٹ نیم ایم ایل اے نے بھر رہے تو ایم ایل اے ای میل ہی کیسے نیتے گو تو اگا اچھ بودا حالا کنان مکا کیسے نہیں فی ای میل ہی کیسے نہیں رو تو گو تنیا چھوڑا ڈن کجب تنے کلے کتے گو تو چھوڑ اگا اچھ بودا حالا کنان ایم ایل اے فولا کنان سنی بنائی چھوڑا سنی گلے اگا اما اسر رت اکم والین ارگای روی چھوڑا اسر رت اما درالا کن سنی کنو چھوڑا سنی گلے کنو اما انا درالا حلالا دیدہ مشن ناکن ایرے چولا درالا کن سنی حساب موی چولا سنی گلے درالا حلالا دیدہ مشن تو نم توپیا بایی ادا سکتے چولا درالا وان تا تیفوی چولا سنی گلے درالا تا نم مو بایی فا چودا درالا سا دی درالا فر درالا شن گودا چودا وی چودا اسر تیا چودا انوائد کجا تنی جر تیا چودا کلیکنی گوتا نی اچی بودا شیر تیک کجا تنی جر تیا چودا اسر تیا چودا ہریوتا کے سنیف ارگو دن دے سو چلو گم میسنجر اتن گم واٹس اپ دے تنجے چور سنی گلے ا یرو ہریوتا کے سنی ارگ تنجے چودا اسنیف درال سن سنی باگ سے چور سنی گلے درال سن ایرو نما ارگ تنی نم سنی اپ سن ڈاؤنلوڈ گرے فائدہ میں چورا سیفس فائدہ دار نم سنیفس فائدہ دار چور سنی گلے حال کنا نم کے سنی شیری گوتنی درال تنا باگ فچو دن دے سو چور سنی گلے بائی فچو تن دیسو یہ چور سنی گلے نم سنی یرو ڈاؤنلوڈ گڈے اثرت سنی دا بلے چور سنی گلے ریال تو کوریال لم ریال ستنی چور حال کنا بائی فچو تن دیسو چور نما فر گتنی چور سنی گلے نم سنی فی یرو فی بوفتے سو اساف اس فائدہ دا سی فی سمو اسیت فائدہ ارگتے چور دس فائدہ ارگتا نم چونی سمو ڈاؤنلوڈ گڈتے وان ات بل بلو فائدہ ارگتے چور حال کنا شیری گوتنی انوات کا جوہرت کلک گوتنی نمو نمو تو یعنی ہریو تک ابدنی ہے چوڑا گم سنجرا تین گم واٹس اپ تین ارگتنی فی اکنم ڈاؤنلوڈ گورا تو چوڑا گوتنی بائی فچو دندے سو چوڑا
Egaa yeroo baay'ifattanii raawwattan jechuudha yookiin immoo yeroo ittiin bilbilachuu barbaadan jechuudha. Diimaa kanarratti dhoottanii lakkoofsa abbaa itti bilbiluu barbaadanii itti guuttanii asirratti diimaan kun jechuudha ookeedha. Ookee kana galii itti gootanii itti bilbilachuu ni dandeessu jechuudha. Egaa hordoftoota kiyya haala kanaan firii bilbilaa karaa tahe bilbilachuu ni dandeessu jechuudha. Egaa hordoftoota kiyya barumsa kiyya kanarraa asirratti raawwata barumsa biraatiin haga walitti deebinutti barumsa keenya yoo sinitti tolee laayee godhaadha. Gaafii garaagaraadha yoo qabaatan komentii jalatti nu barreessaadha. Akkasuma YouTube chaanal keenya faaroo taatan subscribe gochuun dagatinaadha. Waan hordoftaniif galatooma.